او حضور دا نام لو، شرم والیاں اور بڑیاں گلاں، جدوں حضور تو بندہ نام لوے تے اگلا کہے تے جھلا ہے۔ صحابہ نوں ایویں جھلا کہہ چھڑے سی بھئی یہ جھلے نے، اسی واسطے انہاں جھلا کیا سی جدوں رسول اللہ تھوک مبارک سٹدے سن تے 1400 دوڑ پیندے سن۔ ملنی تو ایک نوں ہی سی نا، لیکن سارے ایویں میدان حدیبیہ ہاتھ رکھ کے دوڑ پیندے سن۔ تے عروہ بن مسعود پورے عرب دے وچ انہاں دے مقابلے دا کوئی میز تے بیٹھ کے گل کرن والا کوئی نہیں سی، تے او آئے سن مشرکین دی طرفوں مذاکرات کرن رسول اللہ نال۔ جدوں واپس گئے نا انہاں کہا کی ویکھے، اے بخاری شریف دی حدیث ہے، فرمایا قوم او واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر و کسری والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا۔ انہوں نے کہا قوم کی پوچھ دیو، میں قیصر و کسری سپر پاوراں دے دربار وچ گیا، میں نجاشی دے دربار وچ گیا، لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھر نہیں ویکھیا۔ قیامت والے دن تہاڈی میری وجہ تو حضور رو پین گے رب دے سامنے، جس دن ماں بھی ویکھ کے پتراں نوں نس پوے گی، پیو بھی پتراں نوں ویکھ کے نس پوے گا، برا براواں نوں ویکھ کے نس پوے گا، اس دن تہاڈی میری خاطر حضور رو پین گے رب دے سامنے، اور اپنا سر اقدس بھی حضور ننگا کر دین گے جدوں سجدہ فرمان۔ اج امت اتنی پریشان ہے کہ حضور دا نام لین لگے پریشان ہو، کس منہ نال پھر حوض کوثر تے تسی جانا ہے حضور کو؟ اور مینوں پھر منہ دسو۔ لوگوں یہ نہ جہدے کول 4 پیسے آ گئے وہ جناب وہ ایک اپنا اسلام دا معیار بن گیا کہ جی میں ہن پیسے والا جاواں تے میرا عہدہ جو وڈا ہو گیا تے میں ہن ہاتھ چو گیا تے مجمع والے کی کہن گے چودھری صاحب بھی ہاتھ چائی پھردے سر، وہ کوٹھی والا بھی ہاتھ، یہ غریباں دا کام ہے، تہاڈی تساں نوں شفاعت نہیں چاہیے رسول اللہ دی؟ ایڈی ایڈیاں زباناں جدوں باہر ہون گیاں تے حوض کوثر تے تساں بھی جانا ہے رسول، جی حضور نے پوچھ لیا تے تو نہیں تے تو میرا نام لین لگا شرماندہ سی، آج تو پانی لین آ گیا میرے کول، آج لے ان کی پناہ، ہاں آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ آج حضور نال پیار کرو، انے واہ رسول اللہ نال پیار ہے۔ انہاں کہا میں بڑے بڑے دربار وچ گیا لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھر نہیں ویکھیا، اے بخاری شریف دی حدیث ہے۔ انہاں کہا تو کی ویکھیا؟ جلیا اسی تے تینوں بھیجیا سی بھئی تو انہاں نوں متاثر کر دے، تو اتھوں متاثر ہو کے آ گیا، تو ساڈی ترجمانی کرن گیا سی یا مسلماناں دی ترجمانی تو ساڈے کول آ کر؟ انہیں کہا جیڑا میں منظر ویکھیا نا میں تانوں وہ دس رہا۔ انہیں کہا کی ویکھے؟ انہیں کہا واللہ ان تنخم نخامۃ الا وقعت فی کف رجل منہم فدلک بہا وجہہ وجلدہ۔ انہیں کہا میں ویکھیا اوتھے 1400 صحابہ سن، جدوں رسول اللہ تھک مبارک سٹدے سن نا تے 1400 انج ہاتھ کر کے بھج پاندے سن، حضور ایتھے تھک سٹو، ایتھے تھک سٹو۔ تے جدوں رسول اللہ تھک مبارک سٹدے سن تے پھر وہ کپڑے نال پوجدے نہیں سن، نہ دھوندے سن، بلکہ ہتھاں تے مل کے تے اپنے منہ تے ملدے سن ان کر۔ جیڑے مبارک تھوک دا اتنا احترام کر دے، حضور دی ذات دا کتنا احترام کر دے۔ 2 لفظ پڑھن تو بعد مولویاں حضور دیاں شان حد بندیاں کرنیاں، حضور یہ نہیں جانتے تھے۔ مولوی کون ہوتا ہے؟ حضور کے بارے میں بات کرنے والا۔ تیرے در کا درباں ہے جبریل اعظم، اور تیرا مدح خاں ہر نبی و ولی ہے، بےتاب جس کے لیے عرش اعظم، یس راہ روے لا مکان کی گلی ہے، نہ کیوں کر کہوں یا حبیبی یا غسنی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے، اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ، اسی سے کلی میرے دل کی کھلی ہے۔ اور یہ محنت ساری کیوں ہوئی؟ میں کیوں آیا کھڑا؟ تمنا ہے فرما یہ روز معاشر، یہ تیری رہائی کی چٹھی ملی ہے۔ انہیں کہا تو اور اتھے کی ویکھیا؟ انہیں کہا وَإِذَا تَوَضَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ عَلَىٰ وُضُوئِهِ۔ کہنے لگا میں ویکھیا جدو رسول اللہ وضو مبارک فرما دین نا تے 1400 صحابہ دوڑ پیندے، کہندے حضور اے وضو والا پانی سانو دیو، اور قریب سی کہ صحابہ ایک دوسرے نو قتل کر دیندے۔ یہ تو انہیں غیر کلمہ تو انہیں بعد وچ پڑھیا نا، لیکن انہیں کیا وَإِذَا تَوَضَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ، ایک دوسرے نو قتل کر دین پانی لین واسطے کہ یار تو زور دا ہن پانی لیا، ہن اثر دا تے مینوں لین دے، جے تو اثر دا لیا تے مغرب دا تے ہن مینوں لین۔ کہنا قریب سی صحابہ ایک دوسرے نو قتل کر دیندے وضو دے پانی لین واسطے، ایک دوسرے نو قتل کر دین۔ ایتھے کہندے او جی انگوٹھے صحابہ نے چومے، مولویوں کو کیا پتہ ہے حضور کے شان مقام کیا ہے؟ جہاں جا کے انسانی عقل ختم ہوتی ہے نا، پتہ ہے عقل سانو رب نے کتنی دیتی ساری مخلوق نو، آدم علیہ السلام تو لے کے قیامت تک۔ اعلیٰ حضرت بریلوی بھی لکھیا تجلی الیقین وچ، قاضی ایاز نے بھی شفا شریف وچ لکھیا، انہاں کیا اللہ نے ساری مخلوق نو پتہ ہے کتنی عقل دیتی؟ دنیا دے ریت جتنی ہے نا وہ ایک ذرہ چاہو، فرمایا آدم علیہ السلام تو لے کے آخری جڑا انسان پیدا ہونا ہے نا اس ریت دے ذرے وچوں سارے نو عقل ملنی، اتنی عقل دا حصہ پوری مخلوق نو رب نے دیتا ہے، باقی ساری عقل اللہ نے اپنے حبیب نو عطا فرمائی۔ تے جنہاں دی عقل ہی اتنی ساری ہوے نا حضور دے بارے گلاں کرنیاں، اور یہی تو گل ہے،
اسے گل نہ تو امت اج ذلیل ہے. انہاں حضور دا نال پیار کرن لگے بھی فتوے پوچھتے ہیں کہ صحابہ نے جی ہے صحابہ میلاد منایا کہ نہ منایا. میں کہ جڑے سمندر جا کے گھوڑے سٹ دیتے انہاں 2 دیگا نہیں پکائی. حد ہو گئی. جڑا سارا مال لیا کے قدمے ڈھیر کر دیتا انہاں جناب حضور دے 2 دیگا نہیں پکائیاں. اے 2 بلا بندر چھپا کے رکھے بھائی وہ نہیں لانے. 3.5 ارب روپے دیتا حضرت عثمان غنی نے غزوہ تبوک واسطے. اسی او دا حساب کڈیا جڑا آپ نے اٹھتے گھوڑے تے پیسے جڑے سونا چاندی ڈھیر کپڑے بن کے لیا سن پورا جناب. اسی او دا حساب کڈایا. اج دے پیسے 3.5 ارب روپے بن دے تے جنہاں 3.5 ارب روپے قدموں میں ڈھیر کر دیتے سن انہاں 4 دیگا حضور واسطے نہیں سن پکائی. یہ بھی کوئی سوالات ہیں جو امت مسلمہ کر رہی ہے. اور ایک دوسرے نال بیٹھ کے جناب جتھے بیٹھ جاندے ایویں جی نہ بنایا جی. حضور خود اپنی شان بیان فرماتے تھے. عن محمد ابن جبیر ابن مطعم عن ابی قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان لی اسمان انا محمد وانا احمد وانا الماح الذي يمحو الله بي الكفر وانا الحاشر الذي يحشر الناس على قدمي وانا العاقب والعاقب الذي ليس بعده نبی. یہ حضور نے اپنی شان خود بیان فرمائی. فرمایا مجھے اللہ نے کئی نام عطا فرمایا. فرمایا میں محمد بھی ہوں, میں احمد بھی ہوں, اور میں ماہی بھی ہوں. ماہی دا حضور نے خود اپنا معنی کیتا ہے. مطلب بعد مولوی بیچارے مداحنت دا شکار ہو جان بھی حالات نہیں ٹھیک. حضور نے فرمایا نا ایک زمانہ آ جائے گا امراء فسقتن حکمران بدکار ہو جان گے, ووزراء خونتن وزیر بددیانت ہو جان گے, وعرفاء کذبتن صوفی جھوٹے ہو جان گے, وقراء فجرتن قاری بدکار ہو جان گے, وعلماء دہنتن علماء مداحنت دا شکار ہو جان گے, وتجار خونتن تاجر بددیانت ہو جان گے جڑے دکاندار تے فیکٹری والے ہون گے اور بددیانت 2 نمبر مال بیچن گے. مانا اے وے حضور نے فرمایا سارا مولوی مداحنت دا شکار ہو جان گے. کیوں جی حالات نہیں ٹھیک, اس لیے آپ مولوی جو ہے او جی چودھری صاحب ناراض ہو جان گے مسجد دے جڑے انہاں ایئر کنڈیشن جو مسجد وچ لوایا. ایئر کنڈیشن اس واسطے انہاں مسجد وچ لوایا ہے مولوی حق بیان نہ کرے اودے کو پوچھ کے دین بیان کرے. اس واسطے اے گل بیان جڑی نا اے اساں کرنی تساں بھی کوئی ہلو جلو. جے میرے کول سوال ہونا ہے نا ما کنت تقول فی ھذا الرجل تے تواڈے کول بھی یہی سوال ہونا ہے, انہاں کول بھی یہی سوال ہونا ہے. دس انہاں نال کی وفا کیتی ہے تے کی کہو گے اسی بچے دے ویاہ کردے رہے ہیں, پلازے بنا دے رہے ہیں, ساڈے کو ٹائم ہی کوئی نہیں سی دین واسطے. اے تے جواب ہی کوئی نہیں. یہ تو مٹی پا کے اگلے آ جانا ہے اتھے. مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ, اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے لگے. یار بھی کہنے پچھے ٹیوں میرا بھی بڑا یار سی. اینج منہ تے مٹی پا کے آ جانا لوگوں نے. اور دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ. لوگ کفن تے منہ ڈھانپ دیں دن کہ نہیں. دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ, افسوس کے بعد مرنے کے آئی حیا مجھے. آنا اتھے رسول اللہ نے انہیں اسی تو غلط راہ نہیں لا لے ربیک دا نعرہ لوا کے, اسی تو در رسول وال لے جانا چاہتے. ہاں ایتھے بھی انہاں تو بغیر گزارا کوئی نہیں, قبر وچ بھی کوئی نہیں تے حشر وچ بھی کوئی نہیں. ورنہ حضور دی امت جڑے جڑے کرتوت کر رہی ہے کدوں دے بندر خنزیر بن چکے ہوندے, کئی کدوں دے انہاں تے خون تے پتہ نہیں کی کچھ برس چکیا ہوندا انہاں تے عذاب. اے تے اخبار دیاں میں رپورٹاں دسنا جڑیاں میں اپنی ڈائریاں وچ لکھدا تے جڑے کرتوت حضور دی امت کر رہی. پہلی امت تے صرف ہفتے والے دن کیتی نا نافرمانی, صرف مچھلیاں پکڑیاں تے بندر خنزیر بن گئے. تسی مینوں دسو کہ ایتھے سود دا کتنا بڑا کاروبار لوگ کردے. جڑا اللہ رسول نال اعلان جنگ ہے قرآن دی نص ہے. وہ موٹا جڑا پہلے صدر سی ممنون وہ کہندا سی او مولویو او کوئی طریقہ کڈو یار سود حلال کرن. وہ دسو مولویاں دی گل ہے. وَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا. رب وہ ہے کہ جس نے بیع کو حلال قرار دیا اور سود کو حرام قرار دیا. فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. اگر تم سود کھانے سے باز نہیں آتے تو اللہ رسول سے اعلان جنگ کرو. قیامت والے دن سارے ہوش وچ ہون گے. قرآن دی نص کی کہندی انما یتخبط الشیطان من المس. جڑا سود خور ہوئے گا وہ جھلا ہوئے گا قیامت میں. پورے معاشر والے پہچان گیا سود خور جا رہا, انہوں ہوش ہی کوئی نہیں. ایڈا بڑا جرم ہے یہ قرآن دے موجود ہے. لیکن اقبال کہتا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تارک قرآن ہو کر. اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, مدت سے آرزو تھی کہ سیدھا کرے کوئی. تیری نگاہ ناز سے
تیری نگاہ ناز سے دونوں مراد۔ علامہ علیہ رحمہ نے فرمایا تھا کہ مسلمانے کے مرگ ازوہ بلرزت جہاں گردیدام وورا ندیدام۔ اقبال یہ دکھ لے کر چلے گئے، فرماتے ہیں میں ساری دنیا پھرا لیکن مجھے ایسا مسلمان نظر نہیں آیا کہ جسے موت دیکھ کر پیچھے ہٹی ہو۔ جناب میں آج آپ کی بارگاہ میں جو کہتے تھے پاکستان بڑی تیزی سے لبرلزم کی طرف جا رہا ہے، ابھی تو وہ ذلیل ہوئے ہیں، ان کی نسلیں بھی انشاءاللہ ختم ہو جائیں گی، اس لیے کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، الا اللہ دی ضرب لاؤ۔ ایتھے بھی دین دے دشمن ڈے پون، مودی بھی ڈے پوے، ٹرمپ بھی ڈے پوے، ٹرمپ دے یار بھی ڈے پون۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ کر کے اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اجے نہیں، اجے تھوڑی زور لاؤ، زور لاؤ۔ لبرلزم ختم، دین کے دشمن ختم، اینج نعرہ لاؤ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ کیوں جی علامہ؟ میں توجہ میں آج علامہ اقبال نہیں، میں جدوں ہوش سنبھالی مینوں اقبال نال پیار ہے۔ میں علامہ دے شعر پڑھدا سی، میں کہا اقبال تے دکھ لے کے چلا گیا کہ میں پورا جہان پھریا، مینوں ایہو جا مسلمان نہیں نظر آیا جنوں موت ویکھ کے پیچھے ہٹی ہوئے۔ میں پھر یہ تہیہ کیتا سی زندگی، میں کہا اقبال ایک وقت آنا ہے تیرا گلہ میں دھونا ہے۔ جناب اسی اور تو تہاڈی خدمت کوئی نہیں کر سکے، ایک گل ضرور ہے، اے میں ہزاراں بندے لے کے آیا جنہاں نوں موت ویکھ کے پیچھے ہٹی۔ تاجدار ختم نبوت پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان لبرلزم کی طرف جا رہا ہے یا رسول اللہ کی غلامی کی طرف جا رہا ہے؟ ہاں جی، پاکستان کدھر جا رہا ہے؟ پاکستان اس طرف جا رہا ہے، حضور کا دین تخت پر آنے والا ہے۔ آیا آیا دین آیا، آیا آیا دین آیا۔ اقبال بھی کہنا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا ہس دین مصطفیٰ دین حیات۔ اقبال کہتا ہے امت مسلمہ اگر عزت آبرو کے ساتھ اور بڑی دلیری کے ساتھ زندہ رہنا چاہتی ہے تو پھر اس کا ایک ہی طریقہ ہے کہ حضور کے دین کو تخت پر لائے۔ یہ اقبال نے الیوم اکملت لکم دینکم ترجمہ کیا، ان الدین عند اللہ الاسلام کا ترجمہ کیا، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اقبال نے ترجمہ کیا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا اگر دنیا میں عزت چاہتے ہو تو دین مصطفیٰ کو تخت پر لاؤ۔ آیا آیا دین آیا، آیا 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 دین آیا۔
آیا آیا دین آیا آیا. جن کو لبرلزم چاہیے وہ انڈیا چلے جائیں. جو لبرلزم کی باتیں کرتے ہیں وہ امریکہ چلے جائیں بچوں سمیت. ہاں جی وہاں چلے جائیں. اقبال بھی یورپ پڑھنے کے لیے لندن. میں کو اقبال کی ویکھے لندن ایتھے تے بج بج کے انگریزاں دے لوگ گیت گاندے اور تو کی ویکھیا انہاں دی ترقی. کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. دسا اقبال تو جو یورپ پڑھن واسطے گیا کی ویکھی. کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. اقبال کہنا میں بڑی مدت اتھے گزاری میں آنکھ پٹ کے بھی انہاں دی ترقی نہیں ویکھی. میں اینج بھی نہیں ویکھیا ایک ہی ہویا اے بتی کیویں بڑی اے جناب اے ٹرین کیویں چل رہی 500 کلومیٹر دی سپیڈ اتنے شاید سستا لبدا اتنے خالص خوراکاں لبدیاں اتنے اشارے تے لوگ کھڑے ہو جاندے. میں کہا کی ہویا. کہندا نا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. میں کہا کیوں نہیں اتھے متاثر ہویا. اور کہنے لگا اس لیے کہ سرما تھا میری آنکھ کا خاک مدینہ ہونا. توجہ جن کو اپنے پیسوں پر مان تھا نا یہ لبیک والے کہاں سے آ گئے. یہ مولوی مسجدوں والے کہاں سے آ گئے. یہ کون ہے جن کے پاس جناب پراڈو نہیں ہے, جن کے پاس جہانگیر ترین جیسا بندہ نہیں ہے. 500 اور جناب کلومیٹر کے وہ جو محل ہے 500 کلومیٹر کے وہ نہیں ہے. بنی گالا میں کے محل نہیں ہے. ان کے پیچھے جناب ایجنسیاں نہیں ہیں. یہ کیسے لوگ آ گئے. میں کہا دسا اقبال تو یہ گل کر نہیں گیا کہ اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور. اقبال ایک گل تو کر نہیں گیا اسی وہ غلط ہے. اقبال ایک گل کر گیا اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور. اقبال کہندا ہن غیرت مند فقیراں دا دور بھی آن لگا ہے. اسمبلیوں میں بیٹھ کر سارے متحد ہو کے ہمارے خلاف باتیں کر رہے ہیں. کیوں کیا مسئلہ ہے تمہیں. ہم نے تو ملک نہیں لوٹا. اسی تے قرض معاف کوئی نہیں کرائے. اس پیڑاں اور تے پھکیاں اور اسی تے ملک دا پتہ بھی توڑن دے روادار نہیں. جنہ توڑے انہوں نے نپو. ساڑی پوری تاریخ نو جناب ایک کیلے دی ریڑی دی تسی آ کے کھڑا کر دیتا. کیلے دی ریڑی لٹی گئی تے جڑے اور کروڑا روپے حضور دے غلامہ نے روٹیاں تے جناب مسلمانہ نو کھوایا جناب روٹا تے بیٹھ کے تسی بھول گئے ہو. ایک کیلے دی ریڑی ساڑی تاریخ کے نا پیڑا اور ہونے نہیں ہونا. بچوں میں اقبال دسو جی تسی کیویں سنی سی گل. اقبال دسو کیویں سنی تسی گل. حضور دا دین آنا ہے کہ نہیں آنا. اقبال کا نہیں اقبال کو پوچھ دیا نا اور دسو جناب. اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. ہاں جی کلندر لاہوری درویش لاہوری رسول اللہ کے عاشق صادق فنافر رسول. دسو جی اقبال تسی کی فرشتے کو کی سنیا. اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. اقبال کہندا مدینہ منورہ سے جو حضور نے دین کا اعلان فرمایا مکہ مکرمہ سے. اقبال کہندا انہیں نکل کر نہ جنگلہ وچوں تے 2 سپر پاوراں الٹا دیتیاں. 2 سپر پاوراں ڈھا دیتیاں. میں کہا اقبال ہے تو ہن گل ہوئی نا پرانی. مستقبل دی گل کر کی ہونا ہے. صدا سے لٹیا جانا ہے. کہنا نہیں صدیاں نہیں لٹیا جانا. میں کہا پھر کی ہونا ہے. کہنا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہو. علامہ اقبال دی اسی نظریات دی گل کر رہے ہیں. تسی تے نصاب وچوں کڈیا. اسی اقبال دی آواز اٹھائی جڑے اقبال دے نام تے ساری زندگی روٹیاں کھاندے رہے. اسی اقبال دے نام تے روٹی نہیں کھادی. نہ اقبال نو جناب اسی استعمال کیتا پیسے واسطے. اسی تے اقبال دا ہر جگہ نام لیندے ہاں. اسی سال بعد اتنے سپیکر لیا کے اساں جناب ایویں نہیں جناب بے ڈھنگی قسم کی گفتگو کی دی. اسی اقبال دے نظریات نو پوری دنیا تے جڑا میں تے کارے ہرا دے جدو تھلے اتریا تو ایرانیاں نے مینوں کیا اقبال نو جاندا. جدو میں اقبال پڑھنا شروع کیتا تو نچن لگ پے. میں تے کارے ہرا تے بھی اقبال نو پڑھیا سی. اقبال اسی اتنے نظریات اقبال دی گل کرنا ہے. اسی کوئی سیاست چمکان نہیں آئے. کئیاں نو پریشانی ہوندی. ہن دسو کیڑے پاسے جائیے. ملک بھی ساڈا, بابا بھی ساڈا, مصور بھی ساڈا,
आशिक भी साडा सी केड़े भाई इंडिया जाइए इत्थे ही असी गल करनी और बाबे दे सामने गल करनी। हाँ तवज्जो तवज्जो भाई, मैं अलामा इकबाल को एक सवाल है, तुसी दसो जनाब इल्मुद्दीन दे जनाजे दी पहली सफ विच तुसी खड़े होए हो क्यों जी? तुसी इल्मुद्दीन दे जनाजे दी पहली सफ विच खड़े हो के आशिक रसूल बने ते असी मुमताज कादरी दा नाम लेके क्यों दहशतगर्द बने? ऐ सवाल है अलामा को। और जनाब दसो जी असी किवें दहशतगर्द गणना? बाबा जी को गलत काम कर बैठे, जे शरीयत दी पाबंदी ना होवे ना ते इकबाल होने बाहर आ जा। हाँ मैं तुहानू सच्ची ये गल कर रहा। हाँ हाँ शरीयत दी पाबंदी ना होवे ते इकबाल होने उठ के बाहर आ जान। केड़ा होए जेड़ा तुहाडे नाल गल करना? असी बड़ी मुहब्बत नाल कहंदे कि अलामा इकबाल दे 9 नवंबर दी छुट्टी बहाल कर दो। तुहाडी मेहरबानी, तुहाडी भी नेकनामी होएगी। पहले ने खत्म की थी, तुसी उन्हां दे मुखालिफ ज़ाहिर है हुकूमत आई है तो मुखालफत का मतलब है कि भाई तुसी चंगे काम करो। उन्हां दे उन्हां खत्म की थी गैरां नूं खुश करन वास्ते जी इकबाल ना पढ़ाया जाए, ये बच्चे जवान ना हो जान, ये बच्चे किधरे समुद्रां च घोड़े ना सुट देन, ये बच्चे किधरे जनाब हुजूर दी इज्जत आबरू वास्ते जनाब जाना ना देनियां शुरू कर देन। तो इन्हां चूंकि मुमताज़ नूं फट्टे लाना सी उस तो पहले इन्होंने अलामा दी छुट्टी कैंसल की थी, क्योंकि अगर मुमताज़ नूं फट्टे लांदे तो इकबाल दी छुट्टी बहाल होंदी तो लोग पुछना सी ना। और दसो फिर इकबाल इल्मुद्दीन नाल क्यों खड़े होए? फिर अलामा इकबाल इल्मुद्दीन दी कबर विच क्यों उतरे? अलामा इकबाल कबर विच उतरे, उतर के इल्मुद्दीन दे बंद खोले ते बंद खोल के झुके ते झुक के क्या इल्मुद्दीन और तैनू अंग्रेज़ां ने लावारसां दे कब्रिस्तान दफन किया, मैं शख्सी जमानत दिती। अलामा इकबाल शख्सी जमानत दी गवर्नर अंग्रेज नो, उन्हें क्या हिंदू मुस्लिम फसाद हो जाएगा? इकबाल क्या फसाद होया? मैनू कत्ल कर देना, आशिक रसूल दा जनाजा लाहौर आन दो। ये इकबाल है। ए नाल सिकंदर अयाद दी कबर भी है। बच्चे जेडे पुलिस वाले खड़े ने परले पासे, इन्हां नू नजर आ रही नाल ही कबर है सिकंदर अयाद दी, ए पर नाल ही बिल्कुल ए सिकंदर अयाद, तुहानू पता ही नहीं होना नाल इत्थे कबर है सिकंदर अयाद दी। हाँ जी दूसरी जंग अजीम ना ये गया उथे मिस्र गया, अंग्रेज़ों का चमचा सी चूंकि उथे गया फौज भर्ती करके वापस आया तो मौलाना गुलशेर साहब तलगांग टेई तकरीर कर रहे सन। किसी ने क्या को मिस्र गया ते हरम काबा ते हरम नबी च नहीं गया सिकंदर अयाद, ते मौलाना बरजस्ता तकरीर करदे फरमाया हरम को बंदा लातो मनात क्या जाने, खुदा के घर को सिकंदर हयात क्या जाने। ऐ फर्क है। और पर लेटिया फातिहा पढ़ने वाला कोई नहीं, इत्थे झुक झुक के सलामा हो रही हैं। मैं कहा इकबाल और की वजह है? कहने लगा तेनू पता नहीं कि मोहम्मद से वफा तूने तो हम कि मोहम्मद से ये जहां चीज है क्या बस हुजूर दे दीन नाल खड़ा होना है, हुजूर दे दीन नाल। अलामा इकबाल एन झुके इल्मुद्दीन दा बंद खोले। सुनो जी एवें नहीं इत्थे जनाब लोग सलामा करन आ रहे, एवें फुल नहीं पांदा, प्यो दी कबर ते भी 100 रुपए दे फुल कोई नहीं पांदा। एवें असी जनाब कदी भी नहीं कि इकबाल असी तेरे कोल तां आया कि तू खुद सानू कह गया क्यों जी फकीरम अज तू खाहम हर च खाहम, हुजूर मैं तुहाडे दर दा फकीर हां, जो मंगसा तुहाडे कोलों मंगसा। तू दरे रसूल दा फकीर है ते असी भी फकीर तेरे दर उत्ते आ गए जनाब। लाओ जी अलामा इन झुके, बिल्कुल टाइम करीब है। अलामा इन झुके इल्मुद्दीन दे बंद खोले, कफन दे बंद खोल के कहने लगा इल्मुद्दीन और मैं तेरी वसीयत पूरी की थी। अंग्रेजा तेनू लावारसां दे कब्रिस्तान में दफन किया मियां वाली, मैं तेनू लाहौर ले आया, तेरी वसीयत सी मैनू म्याणी साहब दा बनाना है, मैं तेरी वसीयत पूरी की थी। हुण मेरी भी एक वसीयत है, जदों रसूलुल्लाह तशरीफ लियान तो मेरा सलाम जरूर पेश करी। तो जो अगली गल इकबाल आके बाहर दसी नहीं, इकबाल छाल मार के कबर चो बाहर आ गए। जदों बाहर आए ना तो छाल मार के चीख मार दी। पीर सैयद जमात अली शाह साहब का हाथ पकड़िया ते कहने लगा शाह जी और असी ते गल्लां ही करते रह गए और तरखान दा पुत्र बाजी ले गया। तो जो मैं जी गल करन लगा
اقبال اگلی گل راز دسیا نہیں، راز پتہ ہے کی ہویا؟ علامہ نے جدو بند کھولے نا تو علم الدین دا چہرہ انور سامنے آیا، انج گل کی تھی کہ میرا حضور نو سلام دیوی، تو علم الدین کہنے لگا نکلو تے صحیح نا حضور آم تا دیو، دیر کیوں کرا رہے ہو، نکلو تے صحیح۔ اے جنہوں گل علم الدین نے کی تھی، اقبال چیخ مار کے باہر آ گیا۔ اتھے پھر اقبال نے کہا شاہ جی میں تے قبر اچ کچھ اور ویکھ کے آیا ہوں بادشاہ، اے گل کی محمد سے وفا تو نے، یہ جہاں چیز ہے کیا، تیری نگاہ ناز سے دونوں مراد، اینج نہیں شیرو زور لانا ہے، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے تیری نگاہ ناز سے۔ اسی کوئی سیاست کرنے تھے نہیں آئے، مطلب کسی نے یہ بھی درد ہوئے لبیک دا نعرہ تے ایک ایمانی نعرہ ہے۔ اقبال کہندا با خدا در پردہ گویم بات گویم آشکار، یا رسول اللہ او پنہاں تو پیدا ہے من۔ اقبال کہتا ہے یا رسول اللہ، اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سے آمنے سامنے بات کرتا ہوں۔ اقبال تے حج تے بھی نہیں گیا، لاہوروں پہ کے آمنے سامنے کیویں گل کردا سی؟ بس اے لبیک دا معنی ہی ہے وے، حضور دے سامنے عرض کر کے حضور میں حاضر میں حاضر میں حاضر۔ اے تے اقبال کہندا کیا کیوں جی، مسلمان فقیر کج کلاہے رمید سینہ او سوزے آہے، دلش نالد چرا نالد نداند، نگاہ یا رسول اللہ نگاہ یا رسول اللہ نگاہ یا، اے لبیک دا معنی ہے، اور کی معنی ہے؟ اقبال کہے نگاہ یا رسول اللہ میں حاضر میں حاضر۔ اقبال مصور پاکستان ہوئے تے اسی لبیک کہیے تے سیاسی بڑھ جائیے، لاؤ ذرا لبیک دا نعرہ ول کر کے۔